چند معروضات جناب دی سماعتاں دے حوالے کرانگا۔ اس کا عنوان ہے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم پر کوڑا پھینکنے والی بڑھیا کے واقعہ کی حقیقت۔ گاہ خلق لم یزل دی پاک بارگاہ اقدس اندر اللہ رب العالمین حق بولنے، حق تے عمل کرنے اور سانو سب نو حق تے ہی مرنے دی توفیق عطا فرمائے۔ سیکولر طبقہ، لبرل، جنہ دا کوئی دین مذہب نہیں، سیکولر آکھ دن لا دین بندن، یا لبرل آزاد خیال روشن خیال لوگ، وہ اس واقعہ نو بڑھ چڑھ کے پیش کر دیں گستاخ رسول دے حق وچ۔ ٹی ویاں تے بھی آسے پاسے بھی ناچیز نے تقریباً اج تو 7 سال قبل اڈا غازی آباد تے دوران تقریر یہ گل کیتی سی کہ یہ واقعہ من گھڑت اور جھوٹ ہے جس کی کوئی اصل نہیں۔ وہ حال چی کسی نے وہ کلپ تقریر دا کٹ کے سوشل میڈیا تے اپلوڈ کیتا، پھر لوگوں دے سوالات آئے تو مناسب سمجھا کہ اس واقعہ دے اتے پورا موضوع بیان کر دیتا جائے، سبحان اللہ، سبحان اللہ، تاکہ یہ ہر پاسوں ناطقہ بند ہو جائے۔ بے شک سبحان اللہ۔ لبرلزم اس نو تا پیش کردا ہے کہ جی تسا دیو گستاخ رسول دی سزا قتل ہے تے حضور تے رحمت للعالمین نو تو کوڑا سٹن والے نو بھی معاف کر دیندے۔ ایک پروفیسر کالج دا او دے نال میری اس گل تے چیچا وطنی چ بحث ہوئی، میں وہ سمجھ گیا بھی اس بندے نو قرآن حدیث دی دلیل دیون دا کوئی فائدہ نہیں ہے، بے دین جا بندہ ہے۔ میں مثال دے کے انہوں آکھیا، میں کہ اگر تیرا کوئی شاگرد تیری بے ادبی کرے تے سکول کالج دا چپڑاسی اٹھ کے انہوں معاف کر دے کر سکتا ہے تے فاٹا دے جی ہے کہ وہ حق میرا ہے، چپڑاسی کی میں معاف کر سکتا ہے۔ تو میں کہ سورت انہوں یہ سمجھ نہیں آئی حق رسول دا ہوئے معاف تو کریں، سبحان اللہ، سبحان اللہ، گستاخی کرے رسول دی تے معاف تو کریں۔ امام پہلی گل ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اختیار رکھ دیں، وہ چاہون کسی نو معاف کر دیں، کسی نو سزا دیں، اپنا حق رسول معاف کر سکتا ہے۔ نبی کریم دے وصال تو بعد صحابہ کرام تو لے کے اج تک تمام امت دے علماء محدثین صوفیاء دا اس گل تے اجماع ہے کہ ہون گستاخ رسول باویں اشارتاً ہوئے، باویں صراحتاً ہوئے، باویں کنایتاً ہوئے، اس دی سزا قتل ہے، انہوں معاف کرن دا حق کسے بھی امتی نو نہیں۔ بے شک بے شک سبحان اللہ۔ یہ ساڑھے فقہ دیاں کتابوں میں مسلمہ قانون لکھے ہویا ہے۔ تو عزیزان گرامی، اس واقعہ نو سب تو پہلے جس بندے نے بیان کیتا انہوں تار القادری آکھ دے۔ قادری ہوں میں مجبوری تورانا ورنہ قادریاں علی گل کوئی نہیں ہو دے، بیچارہ انگریز دا پالتو کینیڈا دا پروفیسر ٹائپ بندہ سی، بے شک وہ عالم بھی نہیں، لیکن بدقسمتی یہ تھے جنہوں بولنا آ جاوے قوم سمجھ دی وقت دا امام غزالی۔ سب تو پہلے اس جھوٹ نو نے بیان کیتا، وہ عوام دے وچ چونکہ پھر وہ ایک نا سی، وہ اگو سن سنا کے تے مولویاں جناب آکھے بھی ایڈے وڈے بندے بیان کیتا پھر کتے ہوئے گا۔ ہاں جی وہ کئی پیران دی بھی تباہی کر گیا۔ اتھو کام چلدا چلدا وہ ساڑھے کئی جاہل خطبہ انہاں بھی بیان کرتا، گل مشہور ہو گئی سکول دیاں کتاباں وچ بھی تیسری یا غالباً چوتھی پنجویں جماعت دے وچ یہ واقعہ لکھیا ہوندا سی۔ وہ علامہ اقبال ویسے بڑی گل کیتی، ہو سکیا یا رب مجھے شکایت ہے ان خدا وندان مکتب سے،
جو شاہین بچوں کو دیتے ہیں سبق خاک بازی کا، اس جگہ شیران دے پتراں نو مٹی بنائی جندن، گدڑ بنائی جندن، انہاں نو سبق تے دینا سی صدیق اکبر تے مولا علی دے جہاد دا۔ انہاں نو اسا سبق پہ کیڑا پہ دینے ہیں بھی ساڈا نبی دے اوتے مائی کوڑا سٹ دی رہی تے حضور ادھر پھر روز جاندے سن میرے اوتے کوڑا سٹ لوے، کیسی عجیب جی حالت ہے۔ عزیزان گرامی، میں اس موضوع دی تمہید وچ قبل قرآن مقدس دی آیت کریمہ اس تو گفتگو شروع کرنا، سورۃ احزاب آیت نمبر 71 ہے۔ اللہ رب العالمین فرماندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، فرمایا ایمان والےو اللہ تو ڈرو، وقولوا قولا سدیدا، گل سچی کرو، گل کسے تو ڈرنا نہیں، جھکنا نہیں، کسے دی چدراٹ ویکھ کے، کسے دا عہدہ تے منصب ویکھ کے حق بدلن دی کوشش نہیں کرنی، عوام نو راضی کرن واسطے دین بگاڑن دی کوشش نہیں کرنی۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، اے ایمان والےو اللہ تو ڈر دے رہا جے، وقولوا قولا سدیدا، جدو گل کرنی ہے سچی کرنی ہے، سچی کرنی ہے۔ بعض بندے روزی دے لالچ تو آ کے حق چھپا جاندے نے، کیا مفہوم حفیظ جلندری مرحوم آکھیا سی، میں نے حق چھوڑا اندیشہ غربت سے ہے حفیظ، میں نے حق چھوڑا اندیشہ غربت سے حفیظ، سوچتا ہوں تو دل احساس سے ہل جاتا ہے، اس امر کی مجھ کو نہ کچھ آگاہی تھی، رزق تو اس دار میں کتوں کو بھی مل جاتا ہے۔ انہیں آکھا حق چھڑیا غریبی دے ڈر تو، بندے ناراض ہو سن تے غریبی آ جاسی، آدھا میں نو یہ گل دی سمجھ نہ آئے بھی اللہ دے بندے رزق تے رب کتیاں نو بھی دیندا پیا، رزق تو اس دار میں کتوں کو بھی مل جاتا ہے۔ ہن رب کائنات فرماندا ہے جدو سچ بولو گے یہ دا فائدہ کی ہونا ہے، یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم، تواڈے عمل دی اصلاح واسطے چنگا کم ہے، اللہ تواڈے گناہ بخش دے گا۔ عمل سونا اسی ذنوبکم ویغفر لکم ذنوبکم، اللہ تواڈے گناہ معاف کر دے گا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، جڑا اللہ تے دے رسول دی اطاعت کرے، فقد فاز فوزا عظیما، وہ لوگ کامیابی پا جاندے نے۔ سونے ہونے اللہ تعالیٰ نے اتھے وضاحت کر دیتی کہ جھوٹ تے عام بھی نہیں بولنا، تے پھر ممبر رسول تے بہ کے بولنا، یہ سب تو بڑا، پھر ممبر تے بولنا پھر ہوئے جھوٹ تے کرنا منسوب نبی وال، یہ سب تو بڑی لعنت۔ بخاری شریف دی حدیث ہے، ہن صحابہ کرام دی احتیاط ویکھیا جے کہ حدیث بھاج کے بیان نہیں سن کر دے۔ حضرت عامر بن عبداللہ بن زبیر، وہ آدن میں اپنے باپ تو عبداللہ تو عبداللہ دا باپ سی زبیر، آدن میں اپنے باپ نو آکھیا ان ابیہ قال قلت للزبیر، میں اپنے باپ تو سنیا، یعنی حضرت زبیر دا پوترا آکھدا پیا ہے، میں اپنے باپ تو سنیا، میرے باپ نے اپنے باپ دے بارے کیتی گل، حضرت زبیر دے بارے، انی لا اسمعک تحدث عن رسول اللہ،
میرے باپ نے میرے دادے نو آکھیا کہ میں کی گل تساں حضور دی صحبت وچ بھی رہے ہو صحابی بھی ہو لیکن میں تانوں کدی نبی پاک دی حدیث بیان کردیا نہیں سنیا کیوں نہیں سنیا آدن کما یحدثو فلان و فلان جی میں دوے صحابی حضرت عبداللہ ابن مسعود وغیرہ دوسرے صحابہ بیان کر دن تساں کیوں نہیں بیان کر دے اگو میرے باپ نے آکھیا قال اما انی لم افارقہ میں حضور دی صحبت وچ رہا کدی انہاں تو جدا نہیں ہویا ولیکن سمعتہ یقول پر نبی تو میں گل سن بیٹھا جے دی وجہ تو میں حدیث بیان نہیں کردا احتیاط کرنا بھی ہو سکتا ہے مفہوم دے وچ یا کوئی لفظ میں اگے پیچھے نہ کر بواں گل کیڑی سنی او فرماندے نے میں حضور تو سنیا ہے من کذب علی فلیتبوأ مقعدہ من النار پاک نبی نے فرمایا جڑا میرے اتے جان بوجھ کے جھوٹ بننے اپنا ٹھکانہ جہنم بنا لے ہن صحابی رسول بھی ہے صحبت رسول دی چ رہیا ہے پھر حضرت زبیر نبی پاک دی غالباً پھپھی دے بیٹے رشتے وچ بھی پھپھیر ہیں انی صحبت بھی پائی لیکن ڈردے کنہ پین بھی یار ہو سکتا ہے میں نبی وال کوئی فرمان منسوب کراں تے میری سماعت وچ کوئی غلطی ہووے تے اپنے ذہن دی وجہ تو میں لفظ اگے پیچھے کر دیواں یا مفہوم بدل جاوے تے میں کدھر اس وعید وچ شامل نہ ہو جاواں فرمایا او دے نالوں میں ایک چپ چکیتی ہن سونے اندازہ کرو اتنی بڑی شان سب تو میرا خیال ہے میں کتب حدیث کا مطالعہ کیتا ہے سب تو چھوڑیاں روایتاں حضرت صدیق اکبر تو ہے صحبت رسول دی سب تو زیادہ یعنی پہلا مسلمان ہے پہلا شروع تو رہا نال ہے صحبت سب تو زیادہ تے روایتاں سب تو وہ بھی اس سے گل تو ڈردے سن حضرت صدیق موضوعات کبیر وچ ملا علی قاری رحمت اللہ علیہ لکھیا ہے کہ حضرت صدیق اکبر اور فاروق اعظم دا ایک طریقہ سی جدوں انہاں دے سامنے کو آ کے بندہ آدا سی نا اے نبی دی فرمان ہے نبی دی حدیث ہے تے اگر انہاں یہ گل حضور تو آپ نہیں سی سنی ہوندی تے حضرت ابوبکر تے عمر آدے سن بھی ہن اے دے اوتے گواہ لیا اگر کوئی گواہ تو لے آندا او آکھے چاہے میں یہ گل سنی ہے حضور تو بچ جاسیں ورنہ اساں سزا دیواں مولا علی سرکار دے بارے تذکرۃ الحفاظ وچ امام زاہبی لکھیا ہے مولا علی فرماؤندے جدوں انہاں دے سامنے کوئی حدیث بیان کردا سی تے حضرت مولا علی نے اگر وہ آپ نہیں سن سنی ہوندی نا تے آپ فرماندے سن قسم دے یہ حضور دا فرمان ہے اگر تو قسم دے دیندا سی تے حضرت علی دی تصدیق کر دیندے سی اگر وہ قسم نہیں سی دیندا تے سزا دیندے سی اتنی احتیاط ہے اگر فرمان رسول ہے ماڑا یہ تو نہیں بھی ایسے کسی کونسلر دی گل کرنی یا کسی جناب عام بندے دی گل کرنی فرمان رسول ہے قرآن تو بعد درجہ فرمان رسول دا ہے الجامعہ وچ اے لکھی گل ایک بندہ انصار دی کسی بستی وچ گیا تو جا کے انہاں نوں کہن لگا مینوں گلیا نبی پاک تے انہاں مینوں آکھیا بھی انہاں نوں جا کے میرا پیغام دے کہ فلانے عورت نال جڑی تواڈے قبیلے دی ہے او دے نال میری شادی کر دے اس عورت دے گھر والیاں وچوں ایک بندے نے آکھیا بھی یار ایک خبر ایک ایسی لے کے آیا ہے پتہ نہیں حضور نے گل کیتی بھی ہے یا نہیں کیتی انہیں آکھیا تسی اینوں بٹھاؤ اے دی مہمان نوازی کرو تے عزت کرو میں جانا بارگاہ رسالت میں پوچھ کے آ کے تانوں خبر دینا او بندہ جدو گیا نا نبی پاک کو فلاں بندہ گیا جی انہیں یہ گل کیتی میرے پاک نبی نے فرمایا حضرت مولا علی نو تے حضرت زبیر نو دونوں سدیا فرمایا جاندیاں وڈ دیو یعنی جھوٹ نبی وال منسوب کرن دی سزا حضور فرمایا جاندیاں قتل کر دیو اور اگلی گل نبی پاک نے فرمائی مینوں نہیں لگدا کہ او تانوں مل جاوے
ہن ایتھے غیب بھی آ گیا. بے شک نبی پاک نے دس چھڈیا بھی میں تانوں حکم تو دیتا ہے پر تواڈے جاون تو پہلے تانوں ملنا. کوئی نہیں. جدو حضرت علی تے حضرت زبیر پہنچے انہوں پہلے سپ نے ڈنگ ماریا تے مر گیا. اللہ امام الانبیاء نے خبر بھی دے دیتی تے سزا بھی دس چھڈی کہ جیڑا میرے وال جھوٹ منسوب کرے او دی سزا دنیا وچ اے تے آخرت جہنم. اے جناب صحیح مسلم شریف دے اندر مقدمے وچ امام مالک دا فرمان امام مسلم نے لکھیا ہے. امام مالک شریعت دے چوتھے امام ہیں. کئی بندے آدھے اساں اماماں نوں نہیں مندے. اے جڑی مسلم ہے او دے وچ امام مالک دا فرمان لکھی بیٹھا مسلم من کے لے آندا کہ ایویں لے آندا. بے شک سبحان اللہ. کیوں جی آخر جی امام مسلم اماماں نوں مندا سی تے اونے لے آندا ہے نا کیونکہ جے دلگل او دی پیش کر دی ہے جنوں بندہ مندا ہوے. حضرت امام مالک فرماندے قال لی مالک اعلم انه ليس يسلم رجل حدث بكل ما سمع ولا يكون اماما ابدا وهو يحدث بكل ما سمع. حضرت امام مالک فرماندے نو بندہ کدی سلامت نہیں رہ سکدا جڑا ہر سنی ہوئی گل اگے بیان کر دے وے تے جڑا ہر سنی ہوئی گل اگے بیان کرے فرمایا او سلامت بھی نہیں رہ سکدا ولا یکون اماما ابدا تے امام بنن دا اہل بھی نہیں. امام بنن دا آپا تا امام انہوں رکھنا ہے جدی آواز چنگی ہوگی تاں مڑ بٹھا ہی بیٹھا ہے. جے علم ویکھیا جے پہلے اگے لوگ علم ویکھ دے سن ہن آوازاں ویکھ دے. ہن امام مالک فرما رہے ہیں جیڑا بندہ خود عالم نہیں پڑھدا نہیں میں دا مفہوم بیان کر رہا تحقیق نہیں کردا صرف سنی ادھروں تے اگے اج کل تواڈے خطیباں دا ہی کام ہے وہ کسے مولوی دی تقریر سن لیندے تے جمعہ چ پڑھاندے او پچھلا غلط کر گیا ہے صحیح کر گیا ہے انہاں او دی سننی سن کے تے آپ دا ٹکر روزی چلائی اس کام دے وچ جناب دنیا لگی. ہن امام مالک فرماندے ہیں ایسا بندہ ولا یکون اماما ابدا او امام بنن دا اہل. علامہ اقبال رحمۃ اللہ علیہ نے اس گل دا رونا رویا سی قوم کیا چیز ہے قوموں کی امامت کیا ہے اس کو کیا سمجھیں یہ بیچارے دو رکعت کے امام. اونچا بولو. اے دے تھلے نبی پاک دا فرمان ہے جڑا امام مالک نے دوسرا امام مسلم نے چونکہ مقدمہ بنے ہیں او میں ہوں اس تو سنا دینا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکون فی آخر الزمان دجالون قذابون. فرمایا آخری زمانے وچ کچھ دجال تے قذاب ظاہر ہون گے جھوٹے ہون گے تے دجال ہون گے پرلے درجے دے او ظاہر ہون گے یاتونکم من الاحادیث بما لم تسمعوا او تواڈے سامنے ایسیاں حدیثاں بیان کرن گے انتم ولا آباؤکم نہ تسی سنیاں ہون گیاں نہ تواڈے پیو دادیاں سنیاں ہون گیاں نہ تساں سنیاں ہونیاں نہ تواڈے پیو دادیاں سنیاں ہونیاں او نہ بیان کرنی ہونا وہ ہونے کی ہے. فَإِيَّاكُمْ وَإِيَّاهُمْ لَا يُدِلُّونَكُمْ آپ بھی گمراہ ہو سن تو دوسرے نو بھی گمراہ کر سن وَلَا يَفْتِنُونَكُمْ تے فتنے چ مبتلا کر سن. ہن ایمان نال دسو پڑھ سن حدیثاں وہ سمجھ آ رہی کوئی نہ پڑھ سن تے حضور کی فرما رہے ہیں آپ بھی گمراہ ہو سن تے اگلیاں نو بھی. اے دا مطلب ہے ہر حدیث پڑھن والا چنگا. اچھا بولو. آ جڑے بھاج کے بندے آندے میرے کو حدیث ہے جی میں اگلے دن بیٹھا تھا اجرے چ ایک بندہ میرے کو آ گیا ابو داؤد کی حدیث ہے میں آخیا جی چھوڑ نو آخیا میں کہ ابو داؤد کڈ میں کڈ کے اگے چ رکھی میں کہ جی حدیث لب دیو مینوں اگو آتا ہے کہ جی مینوں نمبر یاد نہیں میں پوچھ کے دساں
تو میں کہ پہلے تسلی کر لینی تے پھر دسنا سی۔ ہن انج دے جڑے بندے حدیثاں سناون بھی کسے دی سنی ہوئی تے آپ نو نمبر بھی یاد نہیں تے مڑ فتوے لاون نمازاں اتے تے بندیاں دی عبادتاں تے انہاں خود گمراہ آپ بھی ہیں تے اگلے نو بھی گمراہ پہ کر دین۔ سونیا ہر بندہ سمندر وچوں موتی نہیں کڈ سکدا، او دے واسطے تیراکی چاہی دی جڑا او دا اہل ہوے۔ اوے سمندر وچوں موتی ہر بندہ نہیں کڈ سکدا، قرآن و حدیث وچوں دین دے موتی ہر بندے دا کام نہیں۔ اے امام اعظم تے احمد بن حنبل رنگیاں دا کام ہے جنہاں اتے اللہ دا خاص کرم ہوے۔ بے شک سبحان اللہ سبحان ہر بندہ ہے جو مسئلے نہیں کٹ سکتا۔ مسئلے جنہ کٹے نا امامہ نو چھڑ کے میں آج ہی کتاباں پڑھ رہی ہوں جدو اس سے موضوع دی تیاری پہ کردا سا۔ ایک مولوی دی کتاب میرے ہتھی آئی، وہ پئی تو بڑے دنوں دی سی پر میں پڑھی اج۔ وہ دے وچ لکھیا ہویا لٹرین جاون دی دعا، لٹرین جاون دی دعا تے لکھیا کہ نعوذ باللہ من ذالک اللہم ان ڈرک مقام جرک تے لکھن والا تھانوی دیوبندی اشرف علی تھانوی دیوبندی جڑا انہاں دا حکیم الامت ہے۔ قصص الاکابر میں ہن کو آ کے تے میں ہن منگا کے دکھا دیسا۔ ہن جنہاں دی لٹرین جاون دی دعا اے ہوے، لٹرین جاون دی دعا ہی تے جڑے دین نو انج مذاق تے کھیل تے تماشا بنا لین۔ میں انہاں دیاں داڑیاں جبے کبے کی ویکھاں، میں تے مصطفیٰ دا دین ویکھنا ہے۔ عزیز آنے کی رابی ہن اے میں مسلم شریف دی حدیث بھی جناب نو سنائی، اے میرے ہاتھ تے ترمذی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے قال اتقوا الحدیث انی الا ما علمتم فمن کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار۔ حضرت عبداللہ ابن عباس فرماندے نبی پاک والوں حدیث حضور نے فرمایا میرے والوں حدیث بیان کرن لگیا اللہ تو ڈریا جے جڑا جان الا ما علمتم ہاں او بیان کریا جے جدا تانوں مکمل علم ہووے یقین ہووے۔ اگر میرے تے کوئی بندہ جان بوجھ کے جھوٹ بننے میں او گل نہ کیتی ہووے اور میرے ول منسوب کر دے وے فرمایا فمن کذب علیہ متعمدن جڑا جان بوجھ کے میرے تے جھوٹ بولے فلیتبوأ مقعدہ من النار او جہنم وچ اپنا گھر بنا لوے، جہنم وچ اپنا۔ ومن قالا دوی گل میرے نبی فرمائی فی القرآن برائیہ فلیتبوأ مقعدہ من النار۔ قرآن دی تفسیر کرن لگیاں جڑا اپنی رائے نل کرے فرمایا او بھی جہنم وچ گھر بناوے گا۔ یعنی ایک تاں حدیث وہ بیان کرنی جدا مکمل علم ہوئے، دعا جڑا قرآن دی تفسیر بیان کرنے اونج کرنی ہے اس دی تفسیر نبی پاک نے کیتی ہوئے صحابہ نے کیتی ہوئے یا محدثین نے کیتی ہوئے، اپنی طرفوں من گھڑت اچھا بولو اپنی طرفوں ہون اے اپنی طرفوں کر دین جڑے آ دین نا وہ جڑی آیتاں اللہ اتاریاں نا بتاں دے بارے انہوں چوک لاؤندن ولیاں تے اپنی عقل نہ تے تفسیر بے رائے ہو گئی تے تفسیر بے رائے کرنا دا جہنمی ہے بھاویں جڑی مرضی داڑھی ہو گئی۔ کیوں جی میں پوچھنا کہ جڑی آیاتاں تساں اللہ دے ولیاں نبیاں تے لاؤندے ہو کیا اللہ دے محبوب نے انج لائیاں سن؟ کسے صحابی لائی ہوگی؟ بلکہ میں بخاری وچوں وکھا سکنا حضرت عمر ابن خطاب دے پتر دا فرمان عبداللہ ابن عمر دا آپ نے فرمایا خارجیاں دی بڑی نشانی ہے جیڑیاں آیاتاں اللہ نے کافراں پر نازل کیتیاں او چوک مسلماناں دے فٹ کر دیں۔ اے بخاری شریف اے خارجیت دی نشانی حضرت عبداللہ ابن عمر نے دسی۔ ہن سونیو پتہ چلیا کہ نبی پاک ول منسوب کر کے جھوٹ بولنا اے سب کبیرہ گناہاں تو بڑا گناہ۔
ਇਹਦੇ ਉੱਤੇ ਉਮਤ ਦੇ ਇਮਾਮਾਂ ਦੇ ਫੈਸਲੇ ਮੈਂ ਉਹ ਦੋ ਚਾਰ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਦਿੰਨਾ। صدیق اکبر تے فاروق اعظم تے مولا علی دا تے سنا دیتا۔ امام جلال الدین سیوطی فرماندے ہیں مسلمانوں کا اس امر پر اجماع ہے کہ احکام یعنی جڑے احکام ہیں حکم ترغیب ترغیب آدن کسی عمل دی ترغیب دینی، ترہیب آدن ڈراؤنا کسی گناہ بدکاری تو۔ فرمایا احکام ترغیب ترہیب اور مواعظ وغیرہ میں آپ علیہ السلام کی طرف جھوٹ منسوب کر کے بولنا حرام ہے اور انتہائی کبھی حرکت ہے اور کبیرہ گناہوں میں سے بھی بڑا گناہ۔ امام سخاوی فرماندے ہیں رسول اکرم کی ذات اقدس پر جھوٹ بولنا تمام امتوں اور تمام مخلوقات پر جھوٹ بولنے سے بھی بڑا گناہ ہے۔ بہت سے علماء نے اس بات کی صراحت کی ہے کہ ایسا کرنے والے شخص کی توبہ بھی قبول نہیں ہے۔ ایڈا سخت گناہ ہے ایو جے کرن والے بندے دی توبہ بھی۔ ہون آ جاؤ چند چیزاں ساڈے وچ مشہور ہیں، میں وہ جلدی جلدی دس دینا۔ حضرت بلال نے اذان نہیں دیتی تو سورج نہیں چڑھے، ایویں سنیا ہن تک؟ چٹا جھوٹ، کسے کتاب وچ ادا نشان بھی کوئی نہیں۔ پھر خطیب بیان کر دیں کہ اشہاد پڑھ دے سن اشہاد نو، یہ بھی جھوٹ۔ ابن کثیر نے البدایہ والنہایہ وچ لکھیا کہ حضرت بلال پاک دی زبان مبارک فصیح سی، آپ دی زبان لکنت ہے ہی نہیں، بڑی سونی آواز سی۔ تیسری گل حضرت بلال دے بارے مشہور ہے کہ انہاں دا رنگ کالا سی، ہونٹ موٹے سن، اور پھر اے دے اوتے پتہ نہیں کی بکواساں جوڑی ہوئی ہیں، یہ بھی جھوٹ۔ حضرت بلال حبشی دا نہ رنگ کالا سی نہ بلکہ آپ دا رنگ جو صحیح روایات مستدرک میں دے اوتے پورا جمعہ ایک لا چکے ہیں، آپ دا رنگ گندمی سی، کی سی؟ کالا رنگ نہیں سی۔ حضرت اویس کرنی دے دنداں والی گل مشہور ہے، وہ بھی میں بیان کر چکیا جھوٹ ہے۔ کربلا دے حوالے نال کتنی چیزاں دا وضاحت کیتی ہے کہ جھوٹ ہیں۔ اس تو بعد اگے آؤ، ایک حدیث بیان کیتی جاندی ہے مومن مسجد میں ایسے ہے جیسے مچھلی پانی میں، اور منافق مسجد میں ایسے ہے جیسے پرندہ پنجرے میں، یہ بھی جھوٹ ہے۔ یہ حدیث حضور کی نہیں ہے، یہ مالک بن دینار کا قول ہے۔ مالک بن دینار اللہ دا ایک ولی ہویا ہے، انہاں دی طرف منسوب کر کے انہوں بیان کر سکتے، انہوں حدیث نہیں کہہ سکتے۔ آگے سمجھ یہ ہن اے حدیث بنا کے کئی مسیتاں دے دیواراں تے لکھی کھڑی، انتہائی غلط ہے۔ موضوعات کبیر شیخ عبد الفتاح غدہ نے لکھیا کہ میں اس حدیث سے واقف نہیں ہوں، یہ مالک بن دینار کا قول ہے۔ اس تو اگے سونے ہو، ایک مائی سی او گڈڑی بن کے جاندی پئی سی، آدھی سی مکے چ کوئی جادوگر آیا ہے تے حضور او دی گڈڑی چوک کے تے توڑ چھڈ آئے۔ اے سکول دیاں کتاباں وچ پڑھدے ساں تے او پھر متاثر ہو کے انہیں کلمہ پڑھ لیا۔ کسے سیرت دی کتاب وچ ادا نشان بھی کوئی نہیں سوائے سکول دیاں کتاباں، ایسی کوئی روایت موجود ہے؟ انہوں حضور وال بیان منسوب کر کے بیان کرنا سخت حرام اور کبیرہ گناہ ہے، اور جان بوجھ کے کرسی تے لعنت دا مستحق بنسی۔ دوسری گل اس تو اگلی میں ہن او دی وضاحت کر دیواں کہ نبی پاک روز گزردے سن، او مائی سٹو دی سی کوڑا، تے حضور روز اودے پر چلے جاندے سن، روز اس پاسے چلے جاندے سن بھی چلو تو اپنا رانجھا راضی کر۔ ہن میں حدیث پڑھن لگا ابن ماجہ دی، کیا اے روایت عقل ادا ایک تا پہلی گل ہے کسی سیرت دی کتاب وچ دا نشان بھی کوئی نہیں۔ میں سوال کر رہا برملا جیڑا بندہ آدھا ہے او مینوں اس مائی دا نام دسے، قبیلہ دسے، کتاب دسے۔ ہن کئی بندے حج عمرے تے جاون نہ تو آدھے سو مکان بھی ویکھیا ہے جتھوں کھلو کے کوڑا سٹدی سی، باریاں دکھاؤندے۔ او اگلے دن مینوں ایک عربی دسیا ہے انٹرنیٹ تے میری اودی گل ہوئی، انہیں آکھیا ایتھے بنا دیتا حکومت نے ایک سائیکل بڑا وڈا جدہ وچ، تے او اوتھے آکھے او دے بارے مشہور ہو گیا بھی اے بابا آدم سائیکل جنت چوں لے کے آیا۔
اگو اگر لطیفہ ہے بنیا بھی وچوں کئی آ گیا بھی جدو بابا آدم تے مائی ہوا جدا ہو گئے سن نا تے بابا آدم پھر اگے سے سائیکل تے بیٹھ کے تو سارے جہان لبدا پھریا ہن جتے اے حالات بن جاون ساڈے کمالیے دے نال بائی پاس جڑا گزردا پیا او دے نالوں کو پانی سم کھلوتا تے قوم تا باج وگی بوتلاں چاہ کے تبرک آ گیا جی خدا دا نا نے سنیا نو یہ گل تے لے دے گئی ایتھے ہن پٹھی سیدھی قبر چ بناون نو تے جھنڈا چلاوندے تے اندر پیر ہے جی ٹھیک حالات اے بنیا کھڑا اولیاء اللہ نو ہی بدنام کیتی ہوندے محض اپنے کاروبار دی خاطر ایک پیر دے کول مرید گیا تے او کہیا بابا حالات تنگ ہیں کوئی کار کوئی حل بات او کہیا میرے آستانے تے کھوتی کھلوتی لے جا ریڑی مگر جو تے کما او کدی کھوتی لئی آوے تے راہ مر گئی انہیں ٹھوک قبر بنا کے اتنے جھنڈا چلایا او دی پیری چل گئی او بندے اتنے بڑا آمد و رفت تے بڑا لنگر کٹھا ہوئے ہن خالی جھنڈے قبلہ لگے ہونا تے بندے گلے دے لے پیسے پائی ہوں او جناب مگروں کدی پیر پوچھیا بڑے دن ہو گئے مرید لے گیا سی کھوتی لبا نہیں میں پتہ تک کراں جدو اتھوں گزریا راہ تے بڑے لوگاں دا ویکھیا انہیں کہا کیڑے دربار ہے کیڑے پیر دا دربار ہے او جدو اگاں گیا تے اگوں او دا مرید بیٹھا او سکے اور تے نام مراد ہے دربار کے دا بنائی بیٹھا ہے او سکے چوپ کر جڑی کھوتی دیتی ہے یا اوہ پوری او سکے مڑ چوپ کر اے دی ماں پیچھا میں پوری ہوئی تباہی تے ایتھے ہو گئی اگے سن آستانے آستانے دا مطلب ہے جتھے آساں پوریاں ہون میں سونے ہوں میں تینوں اپنی گل سنا دینا آستانے ہوندے جتھے آساں پوریاں ہون میں لاہور گیا میں اگے بھی جاندا تھا اس دن بھی گیا میرے کول بیٹا کوئی نہیں تو قدرتی دوست آ کے لاہور جانا تو میں چلا گیا لاہور تے اچانک ایک محکمہ اوقاف دا مولوی میرا بیلی سی وہ مینوں مل گیا وہ مینوں پہلے اپنے دفتر لے گیا او تو پھر انہیں جناب سانو چٹ دیتی تے نال گیا ملازم گلیا بھی انہاں نوں قبر شریف دے کول لے جاؤ داتا صاحب وہ اسا جدوں اندر داخل ہوئے ہیں تے اوتھے کھڑا سی مجاور انہیں 2 گلدستے چک کے ایک میرے نال دے مولوی نے دے دیتا ایک مینوں دے دیتا میرے دل چوتھے یقین آ گیا بھی اللہ پتر دے چھڑیا میں اپنی گل دس رہی آستانے ہوندے جتھے آساں پوریاں ہوں ہن آستانے نہیں رہے ہن کارخانے رہ گئے ایک ایڈا وڈا ٹوپ پا کے صاحبزادہ بس سے چڑھ آیا میں کہ حضرت جی کے کاروبار ہے کہ ساڈا دربار ہے میں کہ دربار بھی ان کاروبار ہے یقین کرو میں وہ گلدستہ 5 سال سانبھی پھریا فریج رکھ کے میں اتھوں گھر آیا تے امید تو پہلے سی اللہ نے بیٹا دیتا ہے میں نے اتھے جڑا یقین وہ گلدستہ ملے ہٹ کے کئی باری گیا نہیں ملیا تو آستانہ ان وادن جتھے آساں پوریوں ہون سونے ہو کیا ہے روایت عقلن بھی درست ہے ابن ماجہ شریف دی حدیث ہے کتاب الفتن دے اندر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا ينبغي للمؤمن ان يذل نفسه قالوا میرے پاک نبی فرمایا مومن نو مناسب نہیں کہ اپنے آپ نو ذلت دے پیش کرے اپنے آپ نو ذلیل کرے اپنے نفس نو ذلیل کرے صحابہ کرام نے پوچھا وَكَيْفَ يُذِلُّ نَفْسَهُ سونیا بندہ اپنے نفس نو کیویں ذلیل کرے گا فرمایا يَتَعَرَّضُ مِنَ الْبَلَاءِ لِمَا لَا يُطِيقُهُ ایسے امتحان تے مصیبت نو گل پا لوے جدی طاقت نہ ہووے جدی طاقت نہ ہووے تے آپ او دے وچ وڑ جاوے ہن ایمان نال دسو نبی پاک تے مومناں نو تے امت نو روک رہے ہیں کہ اپنے آپ نو نفس دے ذلیل نہیں کرنا ذلت والی جگہ تے نہیں جانا تے کی گل نبی امت نو روک رہے ہیں تے خود روز اس مائی وال ٹر جاندے سن میرے تو کوڑا سن میں نے ایک آدھا کہ ابو لہب دی بیوی تے حضور دے سامنے کانٹ نہیں بچھائے تے میں کہو دے بارے پوری صورت لہب آ گئی اچھا بولو
تے جے او جڑی کسے سٹی ہے نا تے حضور نے انہاں دے خلاف دعا کیتی، حدیث وچ موجود ہے، اور سارے کفر دی موت مر گئے۔ میں کہ عجیب گل ہے، ابو لہب دی سمانی کوڑا کانٹے بچھاوے تے پوری صورت آ جاوے، جڑے کو جڑی سٹے تے حدیثاں وچ حضور دی انہاں دے خلاف دعا آ جاوے، اے مائی روز کوڑا سٹدی سی، نہ رب بولے نہ رسول بولے۔ کیوں جی؟ کوڑا ہن کوڑا گندا ہوندا نا، غلاظت ہے، اے جدوں سٹنا ہے تے نبی پاک نماز پڑھا رہے سن، نماز تے اچانک حضور نے نالین اتار دیتے، جدو صحابہ نے ویکھیا تو انہاں بھی اتار دیتے۔ یعنی یہ تو اندازہ کرو بھی صحابہ باہیں پڑھ دے نماز سن پر نظر حضور والی رکھ دے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ تساں نالین نہ کیوں اتاریاں؟ عرض کیتی حضور اساں تانوں ویکھیا، تواڈی سنت تے عمل کردیاں اساں بھی اتار دتیاں۔ میرے نبی فرمایا مسند احمد بن حنبل دی حدیث ہے، میرے نبی فرمایا میرے کل جبرائیل آیا ہے، انہیں آ کے مینوں خبر دیتی ہے سونیا تیری نالین نال کوئی تکلیف دے چیز لگی ہوئی ہے، اینو اتار دے۔ اوے نبی دی نالین نال کوئی تکلیف دے چیز لگی ہوئے، جبرائیل آ جاوے تے مائی روز کوڑا سٹے، نہ جبرائیل آوے نہ نبی راہ بدلے۔ یہ تو عقل ہی نہیں مندی اس گل میں۔ الخصائص الکبریٰ امام جلال الدین سیوطی لکھیا کہ یہ نبی پاک کی خصوصیت ہے۔ اے مکھی ویکھی جے کالی، اے حضور دے جسم تے نہیں بندی، اچھا بولو، حضور دے جسم تے نہیں سی بندی۔ کیوں؟ اس مکھی نے گند تے بھی بن ہوندا ہے تے صحیح چیز تے بھی بندی، لیکن اے چونکہ اے دے کول پاکی پلیتی دا کوئی تصور نہیں سی تے اللہ تعالیٰ نے دے تے ویسے پابندی لا دیتی کہ میرے محبوب دے جسم تے نہیں بن۔ ہن جیڑا رب محبوب دے جسم تے مکھی نہ بن دے او دے تے روز کوڑا مائی سٹے تے نہ صحابی بولن نہ کوئی اور بولے، نہ رب وحی کب بھیجے بھی محبوبہ راہ بدل جا، تو خود حضور روز ایڈے لانتیاں نہ دن حضور روز چلے جاندے۔ تو عزیز آنے گرامی انج دی بکواسات کر کے تے پھر منسوب کرنیاں مصطفیٰ دی ذات وال، سب تو بڑا کبیرہ گناہ بھی ہے تے لعنت بھی۔ تاں کر کے اعلی حضرت نو کسے پوچھیا بھی واز کون کر سکتا ہے؟ فرمایا جڑا روایات دی صحیح اور غلط دی پہچان رکھدا ہو۔ ہر بندہ تقریر نہیں کر سکتا جب تک انہوں یہ نہیں پتا بھی قرآن دا ناسخ کی ہے منسوخ کی ہے، حدیث دی اے جڑی میں حدیث بیان کر رہے ہیں دی قسم کیڑی تے کیڑی قسم دی میں بیان کرنی ہے تے کیڑی نہیں کرنی۔ ہر حدیث بیان کرن والی نہیں ہوندی، یہ ذہن چ رکھیں۔ ہر حدیث حضرت علی سرکار دا اے فرمان ہے تذکرۃ الحفاظ، آپ فرماؤندے لوگوں کے سامنے وہ باتیں کرو جن کو لوگ پہچانتے ہوں، جن کو لوگ پہچانتے ہو۔ ایسی باتیں نہ کیا کرو، کیا تم چاہتے ہو کہ دنیا اللہ اور رسول سے بیزار ہو جائے؟ یعنی ایسی گلاں نہ کرو جد تو دنیا دے ذہن دے وچ بیزاری آوے۔ تاں کر کے حضرت عبداللہ ابن مسعود صرف 8 دنوں ایک دن تقریر کردے سن۔ کسے پوچھے حضور روز کیوں نہیں کردے؟ فرمایا میں روز تاں نہیں کردا کدھر قوم کتاب اللہ تو اکتا نہ جاوے، انہاں دے ذہن وچ کوئی ملال نہ آوے۔ تو عزیز آنے گرامی ہن نبی پاک فرمایا مومن اپنے آپ نو ذلت والی جگہ تے پیش، میں آنا مولویو جمہوریو تساں بھی سن لو، رب آتا نبی آتا ذلت والی جگہ تے پیش نہ کرو۔ تساں بوئے بوئے ٹورے پھر دیو سانو ووٹ دیو، آپ بھی ذلیل پہ ہوں دیو، اسلام نو بھی ذلیل پہ کر دیو۔ اسلام کسے دے ووٹ دا محتاج نہیں، اسلام حضرت صدیق اکبر تو لے کے پیر مہر علی شاہ تک لگا، اسلام دے وچ ووٹ دا تصور ہی نہیں ہے۔ اسلام ووٹاں نال نہیں ہوندا، اسلام جدوں آیا ہے مولا علی دی تلوار نال آیا ہے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ ایویں دین نو نہ بدنام کرو۔ ہن شرابیاں نو اسی آکے ووٹ دیو سانو دین دین کیوں جی؟ تسی پنڈ نظر مارو نمازی ڈھیر ہیں یا بے نمازی؟
بولو بے نمازی سانو ووٹ دین دین تے پھر اسلام نو تے پامال پہ کرنے ہیں. اسلام کسی دے ووٹ دا محتاج ہے. تا کر کے اقبال نے آکھا سی جمہوریت ایک طرز حکومت ہے جس میں بندوں کو گنا کرتے ہیں تو اللہ نہیں کرتے. اقبال آدھا ایک ایسا نظام ہے اے دے وچ گنتی کیتی جاندی ہے اکثریت کیڑے پاسے تول دے نہیں. اسلام عہدہ تول کے دیندا ہے کردار نال دیندا ہے افکار نال دیندا ہے. چار چور ایک پاسے ہون پنڈ دا امام مسجد ایک پاسے ہوے جت سی کیڑا بولو اکثریت کدھر ہے. اگلے دن کسی ساڈے بندے نو آکھیا تھوڑا مولوی تے ہاتھ چکی پھردا ووٹ بھی آدھا نہیں جائز. میں آکھیا تانوں ختم ناجائز لب گیا ہے تے ووٹ جڑا ہے ہی ناجائز. او جواب دیو سونیو بے نمازی تے نمازی مقام برابر ہے بولو. شرابی دا تے پرہیزگار دا مقام برابر ہے. عالم تے جاہل دا ذہن برابر ہے تے ووٹ وچ پیر دا بھی وہ تے مرید دا بھی تے چکلے تے بہن والی کنجری دا بھی بولو. چکلے تے بہن والی کنجری دا بھی وہ چور دا بھی وہ ڈکیٹ دا بھی وہ شرابی دا بھی وہ نمازی دا بھی وہ. چار کنجریاں ایک پاسے ہون مولوی اور ویلے. جے اکثریت معیار حق کے تے پھر میدان بدر وچ 1000 کافر سی 313 نبی دے غلام سن. جے اکثریت ویکھیں تے کافراں ال سی. رب اکثریت نو فتح نہیں دیتی 313 نو دیتی ہے. حق سبحان اللہ سبحان اللہ کیا بات. رب اکثریت نہیں ویکھدا رب ویکھدا معیار ایمان تقوی ویکھدا ہے. اقبال آدھا اٹھا کر پھینک دو باہر گلی میں نئی تہذیب کے انڈے ہیں گندے. الیکشن ممبری کونسل صدارت بنائے خوب آزادی یورپ نے پھندے. میاں نجار بھی چھیلے گئے ساتھ نہایت تیز ہیں یورپ کے رندے. آدھا بچے مولوی تے پیری چھلی گئے یورپ دے رندے ایڈے تیز ہیں. میں نے کہا تھا کہ الیکشن آ گیا کی بن سی. میں کہا سنا ہے نتیجہ پھر وہی ہوگا سنا ہے سال بدلے گا. نتیجہ پھر وہی ہوگا سنا ہے سال بدلے گا. پرندے پھر وہی ہوں گے شکاری جال بدلے گا. اللہ عمل دی توفیق عطا فرمایا آمین.